بسم اللہ الرحمن الرحیم۔ سجنو تے مترو، ساڈے کجھ روایتی سیاستداناں، جنہاں نوں فصلی بٹیرے کہنا زیادہ مناسب اے، اک واری فیر مفادات دی اجیہی سیاست شروع کیتی اے، جیہڑی ایہناں دیاں نالائقیاں نوں تے بھاویں لکا لوے، پر آؤن والے ویلے وچ ایہدے نتیجے بہت ہی خطرناک نکلن گے۔ کئی کئی دہائیاں توں حکومتاں وچ شامل رہن والے ایہہ فصلی بٹیرے اک واری فیر پنجاب دی ونڈ دا نالا لا رہے نیں۔ ایہہ اوہ بدبخت تے خود غرض نیں، جنہاں لوکائی دی سیوا دی تھاویں اپنا ڈھڈ بھریا اے۔ اپنے مفاداں لئی کدی ایہناں مذہب دے ناں اتے لٹیا تے کدی لسانی بنیاداں اتے زہر ونڈ کے، نفرتاں دی فصل بیج کے اپنا مفاد کڈھیا۔ ایہناں لوکاں دے مقدر وچ محرومیاں آپ لکھیاں تے الزام لاہور نوں دے دتا۔ ہن جد قوم ایہناں کولوں حساب لینا چاہ رہی اے تے ایہناں پنجاب دی ونڈ دا نعرہ لا دتا اے۔ ایہہ نعرہ کسے دلیل یا عقلی حوالے اتے نہیں لایا جا رہیا، بلکہ پنجاب تے پنجابی نال نفرت دی بنیاد تے لایا جا رہیا اے۔ ایہناں پنجاب دشمناں کول اس سوال دا کوئی جواب نہیں کہ جے مرکز توں دوری دا حل صوبیاں دی ونڈ اے، تے فیر ایہہ فارمولا سندھ، KP یا بلوچستان اندر قابل عمل کیوں نہیں، جتھے زندگی دا معیار جنوبی پنجاب توں کتے زیادہ نیواں اے؟ بھکھ نال مردے نیانے ہون یا زچگی دے دوران زنانیاں دی موت ہووے، جنوبی پنجاب توں ودھ ایہہ مسئلے سندھ تے بلوچستان دے وی نیں۔ اوتھوں دی ونڈ ویلے دی لوڑ اے، پر سیاسی زنانیاں کدی لوکائی لئی نہیں سوچیا۔ ایہہ مفاداں دے پجاری نیں۔ جذباتاں نال کھیڈ کردے ایہہ لوک پنجاب دی ونڈ دے ناپاک منصوبے وچ کدی کامیاب نہیں ہون گے۔ پنجاب نال پیار کرن والے اجیہی سوچ نوں رد کردے نیں۔ اسیں پنجاب دا پہلا کلچر دیہاڑ پنجاب دی ونڈ نوں رد کرن دی تحریک دے ناویں لانے آں۔ میں سب پنجابی تنظیماں تے پنجابی سیوکاں نوں بینتی کراں گا کہ اوہ پنجاب دی ونڈ دے خلاف نکلن۔ ایہنوں سب سیاسی نظریے پراں کر کے صرف تے صرف پنجاب دی سیوا دے ناویں لان۔ بلھے شاہ، وارث، خواجہ فرید تے بھگت سنگھ دے پنجاب نوں ونڈنا اینا سوکھا نہیں۔ مترو، ایہہ پنجاب اے، کوئی سیاسی جماعت نہیں، جیہنوں چار فصلی بٹیرے، بدفطرت لوٹے ایدھر اودھر ہو کے بھن تروڑ لین گے۔ پنجاب دی ونڈ دی سوچ نوں سیاسی مقصداں لئی ورتن والیاں اتے لکھ لکھ لعنتاں۔ پنجاب پریمیاں نوں لکھ لکھ سلاماں۔ اجازت دیو، رب راکھا۔